جی بھائی ابرار سیال صاحب آف ضلع جھنگ۔ سیال صاحب، بھئی بندے سجن دے روپ وچ دشمن ہوندن، کتھے رہ گئے پیار پریت اے۔ تے اج گھاٹے دیندن بیلی بن کے، جیہڑے ہوندن بہوں نزدیک اے۔ تے بے قدرے سجن توں بہتر ہوندے، سونہہ رب دی راٹھ شریک اے۔ او غدار سجن دے سانگے توں بندہ کلیاں ہی قاصر ٹھیک اے۔ جی چوہدری عامر چڈو صاحب آف کوٹلی علی احمد ہار راولپنڈی۔ بھئی دلا ڈھیٹھ آئیں، پتہ نہیں کے چاہنا ایں، اج تائیں سمجھا نہ سگیا۔ تے تینوں علم اے او تیرا نہیں بندا، تاں وی ذہن توں لاہ نہ سگیا۔ او میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نہ سگیا۔ او بندے رب بھل ویندے توں جھلیا، ہک شخص بھلا نہ سگیا۔ جی بھائی اویس بھٹی صاحب آف نین رانجھا۔ بھٹی صاحب، بھئی جویں توں آکھیں انجے کر چھڈنا اے، نہیں کرنا کوئی تکرار اے۔ او توں ایں رونق میری زندگی دی، تیرے نال تاں سجن بہار اے۔ تے انجے کملیا میتھے رینجراں نہ کجھ کریا عدل وپار اے۔ او تیری میثم جاہ کسے ہور نوں دیواں، توبہ توبہ استغفار اے۔ جی چوہدری وقاص میکن صاحب آف جمعیت پور، ضلع سرگودھا۔ چوہدری صاحب، بھئی پھٹ ونجن توں بعد وی بندیاں دا بیلی وقت تاں نبھدا رہندا اے، پر نقشہ چنگیاں نبھیاں دا بہوں چرکا ذہن توں لہندا اے۔ تے ہوندا ظالم درد وچھوڑے دا، بندہ اٹھدا بہندا رہندا اے۔ اوئے اکھیں اکھیں نوں تکن تاں قسم خدا دی، دوہاں گھراں نوں شرم تاں آندا اے۔ جی چوہدری ثاقب ندیم گجر صاحب آف ضلع لیہ۔ گجر صاحب، بھئی وچوں جدن پھرولیا اے، کجھ نے نکلے چھڑے دسن دے یار پہاڑ آئے۔ تے تہاڈی کنڈ آ لگدی، شکر کرو ساڈی نیت دی مگروں آڑ آئے۔ تے تساں اصل حیات دے کجھ نہ لگدے، کسے وسدے سجن دی تاڑ آئے۔ او ساڈے سٹ گھتیاں چلو مٹ گئے نے، جیہڑا اندر چروکنا ساڑ آئے۔ جی ملک آشان بلکا صاحب آف کدلتھی آڑا، تحصیل ساہیوال، ضلع سرگودھا۔ بھئی دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیو۔ زندگی جیون دے کان ڈھئی آئی، بن سزا گئی تے توں نہ آیو۔ تیری راہواں تے جند نمانی روندی دھوندی تے سکدی رہ گئی۔ ویکھ اپنی زیادتی کاوش، موت آ گئی تے توں نہ آیو۔ جی چوہدری جوار اکرم گجر صاحب۔ گجر صاحب، بھئی اج ہر کوئی ویہدا ای اپنے سیدھے، رہ جگ تے اصل بلپ نہیں۔ تے بڑے اوکھے نیں پہرے سانگیاں دے، وڑ سوچیاں سینہ ٹھپ نہیں۔ او وس نہیں اخلاق نمائشی تے، بانہہ الر کے کہیں دی نپ نہیں۔ او بھاویں درد مسیت اچ راہندے ہوون، فطرت بدلیندے سپ نہیں۔